جہاں میں جاتا ہوں وہاں یہ نعرہ لگاتا ہوں. یہ نعرہ ہر مومن کی آن ہے، ہر مومن کی شان ہے، ہر مومن کا ایمان ہے. اور اسی نعرے پر ابھی ہماری شیخ محترم نے انتہائی مدلل اور خوبصورت بیان سنایا. آپ احباب کو نعرہ لگائیے تاجدار ختم نبوت. ہاتھوں کو بلند کر کے تاجدار ختم نبوت. عرض کر رہا ہوں نبی نو تاج پہنایا گیا، ختم نبوت دا نبی نو تاج پہنایا گیا، ختم نبوت دا ہے مالک تاجدار انبیاء، ختم نبوت دا عقیدہ اپنا پکا ٹھکا ہے، ختم نبوت دا محمد پاک دانو کر کسے کانے دا کانا نہیں، محمد پاک دانو کر کسے کانے دا کانا نہیں. ترانہ گج کے بج کے سنا ختم نبوت دا. جو نوکر ہے تو پھر حق بھی ادا کر نوکری دا تو، جو نوکر ہے تو پھر حق بھی ادا کر نوکری دا تو. جو مومن ہے تو پھر لا نعرہ ختم نبوت دا. کوئی زبان خاموش نہ ہو، کوئی ہاتھ نیچے نہ ہو. تاجدار ختم نبوت. دونوں ہاتھوں کو بلند کر کے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. تشریف لاتے ہیں خطاب کے لیے محترم جناب حضرت مولانا قاری نعیم الرحمن شیخ پوری حفظہ اللہ تعالی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، ادھی رات دا وقت ہو چکے اور ماشاءاللہ اسی سارے اللہ دی رحمت دے نال اللہ دے گھر دے اندر حاضر ہاں. دعا کرو اللہ تعالیٰ اپنی رحمت دے نال ساڑا سب دا اس مقام تے گزریا ایک ایک لمحہ اللہ ساڑی زندگی دا قیمتی ترین سرمایہ بنا دے. عزیزان گرامی، میلاد اور موت لازم و ملزوم ہے. ہر انسان لازمی طور تے انہاں دوواں مراحل چو گزر دے. کیڑا کیڑا مرحلہ؟ میلاد اور موت. بھائی خالق کائنات دا نظام ہے، اللہ دا قرآن پر ہے پیا، بڑی توجہ دینا. جدا میلاد ہے وہ دی موت بھی. سیدھی جی گل، جیڑا بھی پیدا ہویا ہے انہیں چکنا نہیں بولنا ہے. جیڑا پیدا ہویا ہے انہیں پیدائش دے نال موت لازم.
اور اے پیدا ہون دا انجام ہے. پاویں 100 سال زندہ رہے، پاویں کوئی 50 سال زندہ رہے، پاویں کوئی 10 سال زندہ رہے، پاویں کوئی 1 سال، اور اگلی گل پاویں کوئی 1 سا بھی لوے، پیدائش دا انجام کی ہے؟ بولو موت. میلاد دا معنی کی ہے؟ میلاد دا معنی کی ہے ولادت، پیدائش. تو میلاد اور موت لازم و ملزوم نے. جدا میلاد ہے، خالق کائنات نے زندگی اور موت دا نظام انسان دے سامنے بیان کر کے انسان نو آخرت دا ڈر پایا، فکر پایا، اعمال دا فکر پایا. الذی خلق الموت والحیات کادے واسطے؟ لیبلوکم، تاکہ وہ آزما سکے، ویکھ سکے، چیک کر سکے. ایوکم، پڑھو اگے ایوکم. سورہ ملک یاد ہے کہ نہیں؟ یاد کر چھڑو، سون لگے ہیں پڑھیا کرو. اللہ تعالیٰ سورہ ملک نال پیار نصیب فرمائے. نبی پاک دی سنت حکم میں سون لگے ہیں سورہ ملک دی تلاوت کرو. ایوکم احسن عملا. زندگی اور موت دا نظام اس واسطے بنائے تاکہ اللہ ویکھ سکے کہ تواڈے وچوں میتاں اٹھدیاں ویکھ کے چنگے کام کیڑا کردا ہے، جنازے ویکھ کے، پیاریاں دی جدائی ویکھ کے، بڑیاں بڑیاں ہستیاں دا دنیا تو رخصت ہونا ویکھ کے چنگے عمل کیڑا کردہ ہے، اللہ دے کولو ڈردہ کیڑا ہے، آخرت دا فکر کیڑا کردہ ہے. اس واسطے زندگی اور موت دا نظام بنائے. اور محبوب کائنات علیہ السلام نے فرمایا محبوب اے عزم کرو، بالجزم کرو، اور عملی طور تے بھی تے زبانی طور تے بھی میرے سامنے اس بات دا اقرار بھی کرو تے عمل بھی پیش کرو. قل ان صلاتی و نسکی، آگے کی وَمَحْيَايَ وَمَمَاتِي. میرے محبوب کہہ دیجئے میری نماز، ان صلاتی و نسکی، اور میری قربانی. تقریرہ ہو گئی نے، میرا گلا صحیح نہیں، میں 2-3 باتاں تو اڈے نہ کرنی ہیں. آج انہا کو ٹائم اپنے سٹیج سیکٹری صاحب نہیں لاؤں دے رہے، انہا کی میں لاؤنا ہے انشاءاللہ اللہ دی رحمت ہے. انہا قبول ہے نا؟ جزاک اللہ خیر. نہیں جنہ انہا ایک بار ہی لایا، سارا نہیں، وہ تے ساری رات لنگ جے. اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے. حضرت مولانا محمد اقبال شہزاد صاحب خطیب اسلام، میرا دل سی تو آڑے کولوں کوئی پیغام سنی ہے قرآن و حدیث تھا. چونکہ وقت بہت ہو چکے ہیں اور میں پائی عبدالستار صاحب نے کیا کسی وجہ تو تھوڑا جا تاخیر نہ نکلے ہیں، کیونکہ تو آڑے کول 2 اور بھی ساڑھے پائی مقرر ہیں. تسی کوشش کرو 10:30 بجے تک انہاں دے بیان کروا. 8:30 تو لے کے 10:30 2 گھنٹے ہوندے بیان کرا لیو. میں آ جاواں گا تھوڑا جا میں کراں گا تے آخر تے اسی حضرت مولانا سلیم اعظم بلوچ صاحب حافظ اللہ دا بیان سن لواں. تو آئے ہیں تے 11:15 بجے تاکہ ایک تقریر ہوئی. تو اے بھی انہاں پائیاں دے نال میں سمجھنا زیادتی جی میں مولانا فرما رہے سن تہجد ویلے جدوں اٹھن دا ٹائم ہونا ہے تے ادوں ساڈا اے کوئی نظام درست نہیں. تو بات تھوڑے وقت دے اندر بھی بہت کیتی جا سکتی. کنیاں گلاں تساں سنیاں مولانا دے خطاب وچ، توحید بھی سن لئی، شان رسالت بھی سن لئی، قرآن دی عظمت تو انہوں نے گل شروع کی تھی تے ختم نبوت تے ہر گل لیا کے مکائی. اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سارے علماء سارے خطباء دا بیان کرنا قبول فرما لے. بڑی توجہ دے نال محبوب اپنی زبان وچوں کہو بے شک میری نماز، میری قربانی، میری زندگی اور میری بمحیایا ومماتی، میری زندگی اور میری موت للہ رب سارا کچھ اللہ واسطے. میرا آنا اللہ واسطے، میرا جانا اللہ واسطے، میرا جینا اللہ واسطے،
میرا عمل، میری نماز، میری قربانی، میری ہر عبادت و ریاضت اللہ دی ذات واسطے، اللہ دی رضا واسطے اور اللہ دے فیصلے دے مطابق۔ عزیزان گرامی، میلاد دا معنی ہے پیدائش۔ پھر بولو، میلاد دا معنی ہے پیدائش۔ جڑا جڑا پیدا ہویا ہے او دا میلاد ہویا ہے۔ میرا میلاد مانتے ہو کہ نہیں؟ کوئی منکر تے نہیں میرا بیٹھا؟ کیوں جی مولانا ٹھیک ہے؟ میرے میلاد دا کوئی میں زندہ بیٹھا تو آڑے سامنے دا مطلب ہے میلاد ہویا ہے تے میں دنیا چے آیا نا۔ جیڑا زندہ انسان ہے وہ صاحب میلاد، وہ پیدا ہویا ہے تے دنیا چے آیا نا۔ جو میلاد النبی ہے، کائنات دا سب تو عظمت والا میلاد ہے، عظمت شان والی ولادت ہے۔ ایمان نہ دسو کوئی نبی پاک دی پیدائش دا منکر ہے وے؟ اور نبی پاک دے میلاد دا ابو جال منکر نہیں سی، ابو لاب منکر نہیں سی، کوئی کافر منکر نہیں سی، کوئی مسلمان اور کوئی مکتبہ فکر نبی پاک دے میلاد دا یعنی پیدائش دا یعنی ولادت دا بولو منکر۔ ایک مسئلہ تے حل ہویا، ایدہ مطلب ہے میلاد دا منکر کوئی نہیں۔ میلاد دا معنی ہے پیدائش، ولادت، اور لغت دی اندر ادائی بھی معنی ہے پیدائش دی جگہ یا پیدائش دا وقت۔ میلاد تو ہی مراد لیا گیا۔ پاک پیغمبر دے میلاد دا کوئی منکر نہیں۔ نبی پاک علیہ السلام دا دنیا دے اندر پیدا ہونا رب کائنات دا سب تو بڑا احسان ہے۔ لیکن پورے قرآن دے اندر نبی پاک علیہ السلام واسطے لفظ میلاد بولتے چھڑو یار، قرآن تو آڑے سامنے میں وہی گل جڑی مولا نے سنائی ہے، جڑا ترجمہ ادھر پیا ہے نا وہ بھی پڑھ چھڑیا کرو انشاءاللہ۔ قرآن قرآن ہی جتے فرق آئے گا اوتے تقابل کرو، اوتے مختلف تراجم پڑھ کے اپنی گرانو دماغ دی جڑی اصلاح کرو، گرانو کھولو، اقدہ کھولو، ہر مسئلے دی تحقیق کرو، اللہ صراط مستقیم عطا کر چھڑے گا۔ پورے قرآن دے اندر لفظ میلاد نہیں آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے، دوسرے نبیاں واسطے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں نا اپنے واسطے، قال انی عبد اللہ۔ سبحان اللہ، تے انجی بھی ٹائم لانگ گیا، پونا گھنٹہ اتے ہو گئے، ہن کا دی سبحان اللہ لالے جی میں تساں کہہ چھڑی نہ میں انج بول سکنا تے نہ تساں انج کہنا، ہن توجہ دینا انشاءاللہ۔ ہن کسے بندے نے سبحان اللہ کہنا نہیں۔ قال انی عبد اللہ، عیسیٰ علیہ السلام بولے مہد دے اندر، او بچہ بولے ہے جڑا آجے بولن جوگا، سبحان اللہ۔ بلایا خالق کائنات نے سیدہ مریم صدیقہ دی برات پاک دامنی اور پاکیزگی دا اعلان کرمان واسطے۔ ہم نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما قلت واوصانی بالصلاة والزکاة ما دمت حیا وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علیہ والسلام علیہ یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا۔ اللہ دیاں سلامتیاں، اللہ دا سلام میرے اتے جس دن میں پیدا ہویا، یوم ولدتو جس دن میرا میلاد ہویا، یوم ولدتو جس دن میری پیدائش ہوئی، یوم ولدتو جس دن میری ولادت ہوئی۔ اگے کیے آندھے نے جی آندھے نے میلاد منانا ثابت کیتے ہوئے، وابی آندھے نے میلاد منانا جائز نہیں، میلاد منانا منے۔ حضرات عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں جس دن میری ولادت ہوئی، میرا میلاد ہویا،
اس دن میرے تے رب دیاں سلامتیاں آندے نے رب دا سلام دن مخصوص کر کے میلاد منانا تے ثابت ہو گیا حضرات پہلی بات اے وے عیسیٰ علیہ السلام تے ولادت تے حوالے نال اللہ دی سلامتی عیسیٰ خود کہہ رہے ہیں میرے تے اللہ دا سلام ہے ہر سال جس دن عیسیٰ پیدا ہوئے او جدوں دن آیا سال بعد کیا اللہ دا خاص سلام اس دن آیا یا پیدائش تے موقع تے آیا پہلا سوال ہے اور دوسری بات ہے جڑا اے دے تو میلاد ثابت کر دے اگلا جملہ پڑھے وَيَوْمَ أَمُوتُ اگلا جملہ پڑھ دیا موت کیوں پیندی ہے یوم وُلِدتُ وَيَوْمَ أَمُوتُ جس دن میں پیدا ہویا اور جس دن منوں موت آئے گی وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا جس دن میں کل قیامت نو دوبارہ زندہ کیتا جاواں گا نبی عیسیٰ اپنی زبان دے وچوں اپنی موت دی بات کر دینے پہ پیدا کرن والا بھی اللہ موت دین والا بھی اللہ جدی پیدائش او دی موت بھی ہے جدی ولادت اونے دنیا تو جانا بھی ہے جدا میلاد او دی موت بھی ہے میلاد اور موت لازم و ملزوم نے حضرات پورے قرآن دے اندر نبی پاک علیہ السلام واسطے لفظ میلاد نہیں آیا پر کملی والے واسطے دو باری لفظ موت آیا ہے لفظ میلاد نہیں آیا لفظ موت آیا ہے اے گستاخی کوئی نہیں اے توہین کوئی نہیں بلکہ رب کائنات دی شان عرش والے رب دی عظمت رب کائنات دی بڑائی فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربی کا ذو الجلال والاکرام اس کائنات دے اندر جڑا پیدا ہویا ہے یعنی جدا میلاد ہویا ہے فوراں نال جدوں میں پیدا ہویا کہاں نا پیدائش دا عربی لفظ میلاد فوراں اپنے ذہن وچ لے آنے جڑا پیدا ہویا ہے یعنی جدا میلاد ہویا ہے انہوں موت بھی آئے گی اللہ کنوں آئے گی فرمایا کلو اللہ کلو سارے انسانانو فرمایا کلو سارے ولیانو فرمایا کلو اللہ ایک کل کڈا کو وڈا ہے کلو اللہ کڈا کو بڑا ہے اللہ اتقیانو موت آئے گی فرمایا کلو اللہ صلحانو موت آئے گی فرمایا کلو اللہ پوری کائنات پہ نیکانو بھی موت آئے گی فرمایا کلو اللہ کلو دی وانڈ نہیں ہو رہی نبیاں دے بارے موت دا لفظ اللہ لوگ بولن لگیاں چک دینے نبیاں دے بارے موت دا عقیدہ لوگ نہیں رکھ دے اللہ پھر کلو دے اندر نبی تے نہیں نا کل من علیہا فان پوری کائنات نے فنا ہو جانے اللہ اس لفظ کل دے اندر نبی تے نہیں نا اللہ جے نبی ہونگے پھر میرا خیال ہے باقی نبیاں نو موت آ جائے گی کملی والے نو تے نہیں نہ آئے گی اللہ جے نبیاں نو موت آ جائے گی مصطفیٰ نو تے نہیں نہ آئے گی اللہ کلو دی ونڈ کنے ہوئے گی خالق کائنات فرما رہے نے فرمایا اے میرے محبوب پیغمبر وما جعلنا لبشر من قبلک الخلد افا امتا اللہ جے باقی نبیاں نو موت آنی ہے آدم نو اللہ ابراہیم نو اللہ نوح علیہ السلام نو موسیٰ تے عیسیٰ اولو العظم پیغمبران دے بارے کی خیال ہے اللہ لوگ تے من دے کوئی نہیں لوگ تے زندہ کئی نے خالق کائنات نے فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد سونے ہوں تو اڈو تو پہلوں جننے بشر آئے جننے کائنات دے اندر انسان آئے چلو مرد کہہ لینے ہیں بشر نہیں آنے مرد کہہ لینے ہیں کہنے لگے جناب نبی پاک بشر نہیں فرمایا سونے ہوں تو اڈو تو پہلوں جننے بشر آئے انہوں نے بھی موت آئی افا امتا جے تو انو جو موت آ جانی ہے افا امتا فاہم الخالدون جے تو انو موت آ جانی ہے
फिर होर केड़ा एडा लाडल है जिन्हें जिंदा रहना है, और केड़ा एडा प्यार है, और केड़ा मेरा एडा महबूब है, और केड़ा मेरा एडा प्यारा मेरा हबीब है जिन्हें सदा जिंदा रहना है। सोनिया तुहानू भी मौत आ जानी है ते फिर होर किन्ने जिंदा रहना है? कोई जिंदा नहीं रहा। जिन्हें पहलो आए उन्होंने भी मौत आ गई, और सोनिया तुहानू भी मौत आ जाएगी। क़यामत तक आने वाले सारियां नू मौत आ जाएगी। कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका जुल जलाल वल इकराम। महबूब कायनात अलैहिस्सलाम ते सोनियो मौत दा वक्त आया। रोज़ा रसूल महबूब दी मौत दी दलील है, कब्रे मुस्तफा कमली वाले दी मौत दी दलील है, सहाबा दा गड़े दे अंदर महबूब नबी नू उतारना पाक पैगंबर दी मौत दी दलील है। अजीज़ान गिरामी, नबी कायनात अलैहिस्सलाम नू मौत आई 12 रबीउल अव्वल दा देने। सहाबा किराम कहते ने मदीना तारीक हो गया, चिट्टा देने, लेकिन इन्नी स्याही सानू एक दूसरे दा हाथ नजर ना आउंदा। एडा मदीना तारीक हो गया, अंधेरा छा गया। सहाबा नुकरां च, खुड्डां च और मस्जिद दे जनाब कोनियां और खुदरियां दे अंदर शेर दे दे के सहाबा रोंदे ने पे। आहुजारियां दियां कैफियत ने, कईयां दे हवास कंट्रोल च नहीं रहे, इख्तियार च नहीं रहे। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दे उत्ते इतने गम आए, सैयदा रोंदियां रोंदियां 1 दिन 2 दिन महीना 2 3 4 5 6 महीने किसी ने फातिमा ज़हरा नू महबूब दी शहजादी नू हसदियां नहीं वेखिया। 6 महीने रो रो के सैयदा अपने बाप दे मगर ही दुनिया तो रुखसत हो गईयां। हसन हुसैन ते गमा दे पहाड़ टूट गए। सैयदा फातिमा ना बार बार तदफीन वाले दिन सहाबा नू नाम लह लह के बुला बुला के पुछदियां, और नबी दियो यारो मैनू दसो मेरे बाप ते मिट्टी किवें पा के आए हो, मेरे बाप नू कबर च किवें उतारे हो? अल्लाह दी कसम है जेड़ा कहंदा है नबी जिंदा ने और झूठ बोल दे। अगर ओदे इस कहन तो मुराद दुनियावी जिंदगी, और बिला शुबा उन्हां दे जिंदा लफ्ज बोलन तो मुराद दुनियावी जिंदगी, और उन्हां दे अकाबरीन ने लिखिया अल्लाह दे नबी इंजी कबर च जिंदा ने जिवें दुनिया च जिंदा ने। और इत्थे बस नहीं, माफ कर देना, नकले कुफर कुफर ना शाद कुफर ना शुद्ध। उन्हां दे आला हजरत ने लिखिया अल्लाह दे नबी इंजी जिंदा ने जिवें दुनिया च जिंदा सन। बीवियां नबी पाक दियां कबर च जाके मिलदियां ने, नबी पाक बीवियां दे इंजी हुकूक अदा करते हैं जिवें जिंदगी च अदा करया करते। क्या कीता? इतनी बेगैरती, बेशमीरी, बेशर्मी, बेहयाई, गुस्ताख हसियां, बेअदब हसियां। नबी पाक अलैहिस्सलाम जिंदा ने। ईमान से बताइए सहाबा ने आका को कब्र में उतारा के नहीं? कब्र में उतार के ऊपर मिट्टी डाली के नहीं? सहाबा ने जिंदा नबी नू कब्र च उतारे। सहाबा ने जिंदा नबी दे उत्ते मिट्टी पाई। और जिंदा खालिके कायनात दा कुरान कह रहे, पहली गल मीलाद दा लफ्ज नबी पाक वास्ते एक बारी भी नहीं आया, ते मौत दा लफ्ज मौत दे दिन दे मौका ते पाक पैगंबर दी वफात दे मौका ते जनाब सिद्दीक अकबर आए रज़ी अल्लाह तआला अन्हु कुरान पाक दी आयत करीमा पढ़ी। जनाब सिद्दीक ने जड़ा बंदा समझदा है शक दे अंदर जनाब फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु जैसा कवी मजबूत आसाब वाला जर्री और बहादुर आदमी अपने आसाब ही खो बैठा, हवास ही खो बैठा। जनाब उमर कहंदे ने नबी पाक दे मौत नहीं आई, नबी पाक फौत नहीं होए। जनाब सिद्दीक अकबर ने रज़ी अल्लाह तआला अन्हु जदों ये खबर सुनी महबूब कायनात दे पाक हुजरे ते अंदर गए। आमिना दे लाल दी पेशानी तो बोसा ले है नबी पाक अलैहिस्सलाम दे वजूद मुबारक दे उत्ते तारीदार चादर लाइना वाली चादर नबी पाक दे चेहरे ते पा के जनाब सिद्दीक कहंदे ने अल्लाह दे हबीब मैनू अल्लाह दी कसम है अल्लाह कदी तुहाडे ते 2 मौतां जमा नहीं करेगा। तुहाडे मुकद्दर दी एक मौत सी जड़ी तुहानू आ गई। नबी पाक अलैहिस्सलाम ने जुमले कह के पाक पैगंबर दे हालत मैयत दे अंदर छोड़ के जनाब सिद्दीक मस्जिद नबवी दे मिंबर ते आए। सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु जदों तक नबी पाक जिंदा ने सिद्दीक मिंबर ते नहीं जे चढ़े, अज मिंबर ते चढ़ के कह रहे ने वमा मुहम्मदुल इल्ला रसूल
रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसूल अफा इम्माता औ कुतिला इनक़लबतुम अला आक़ाबिकुम वमन यन्क़लिब अला अक़िबैहि फलन यज़ुर्रल्लाह शैय्अन वसयजज़िल्लाहु शाकिरीन। जनाबे सिद्दीक़ अकबर ने आयत पढ़ी, सहाबा कहते ने सानू इंज लगदा सी जिवें ए आयत करीमा अज नाज़िल हुई है। अल्लाह के जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सिर्फ अल्लाह के रसूल है, नहीं है मोहम्मद मगर अल्लाह के रसूल, और आपसे पहले भी बड़े रसूल आए। ऐ मेरे पाक पैगंबर, इनसे पूछिए अगर आपको मौत आ जाए, अफा इम्माता, पहले की क्या अफा इम्मिता, 2 मरतबा नबी पाक वास्ते कुरान दे अंदर लफ्ज़ मौत आया। मिलाद दा लफ्ज़ एक मरतबा भी कुरान दे अंदर ने। मिलाद दा मुनकर कौन? क्यों जी, पैदाइश दा मुनकर कोई है? लेकिन जिदे उत्ते एक मजहब खड़ा है, एक दीन खड़ा है, जेड़ा लफ्ज़ आया नहीं ओदा डंका बजाया जा रहा है, जेड़ा लफ्ज़ 2 बारी आया है उन्होंने गुस्ताखी और तौहीन किया जा रहा है। एक कैसी इंसाफी, एक कैसा इंसाफ है। अजीज़ान गिरामी, जनाब सिद्दीक ने आयत पढ़ी, ऐ मेरे नबी इनसे कह दीजिए अगर आपको मौत आ जाए या कत्ल कर दिया जाए, कलमा पढ़न वाले ने पूछो दीन उत्ते कायम रहोगे या अपने पैरों ते फिर जाओगे? नबी दे दिते दीन तो फिर जाओगे या कायम रहोगे? अगर नबी को मौत आ जाए तो दीन छोड़ दोगे या कायम रहोगे? फरमाया जेड़ा छड़ देगा अल्लाह दा कुछ भी बिगाड़ नहीं सकता, और जेड़ा कायम रहेगा वसयजज़िल्लाहु शाकिरीन, अल्लाह मुल पा के दिखाए। साहबा नूं यकीन आ गया कि ते गल पहलों कह दी गई सानू, एक दिन महबूब जुदा हो जाएंगे, कमली वाले नूं मौत आ जाएगी, ते तुसां पता की करना है, जिस काम वास्ते महबूब आए वो दीन तुहाडे तक पहुँचाना सी, वो पहुँचा दिता। हुण तुसी दीन ते कायम रहना। जनाब सिद्दीक दे अल्फाज सही बुखारी दे, कुरान तो बाद हर मजहब मसलक मकतबा फिक्र दे नजदीक सब तो मोतबर किताब सही बुखारी, जिहदे अंदर अल्फाज जनाब सिद्दीक दे मौजूद, मन काना मिनकुम याबुदु मुहम्मदन, जो तुम में से अल्लाह के नबी मोहम्मद की इबादत किया करता था, फ़इन्ना मुहम्मदन कद मात, फ़इन्ना मुहम्मदन कद मात, उसको उसके लिए ये खबर है कि मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम को मौत आ चुकी है। जो दीन सिद्दीक दी समझ दे अंदर आया, 1.5 लाख सहाबा ने भी उस लेवल ते दीन नूं नहीं समझिया। ये अल्फाज जनाब सिद्दीक अकबर ते मौलाना परमारे सन्ना नबी पाक दे नूरे नबुव्वत और नूरे हिदायत दियां किरना सब तो पहलो अबू बकर सिद्दीक ते पईयां। जो दीन सिद्दीक नूं समझ आया उस तो बेहतरीन शरा सहाबा दी जमात दे अंदर कौन कर सकदा है? एक बार ना जदों मुसैलमा दे खिलाफ लश्कर रवाना करन लगे, जनाबे उमर कहंदे ने जनाबे हजरत उसामा दा लश्कर जनाबे सिद्दीक रवाना करन। हजरत उमर खड़े हो गए, अबू बकर जी बगावत दा खतरा है, अजे ते नबी पाक अलैहिस्सलाम दा कफन भी मैला नहीं होया, अजे दिन किन्ने होए ने, तुसी लश्कर उसामा नूं रवाना कर रहे हो, बगावत हो जाएगी, सरहदां तो खतरे, अंदरों बगावत का डर, एक काम ना करो। मुनकरीन ज़कात के खिलाफ जनाब सिद्दीक ने लश्कर रवाना किया और जनाब उमर खड़े हुए, बगावत का डर है, बगावत का खतरा है, एक काम ना करो, कलमा ते पढ़ देने ना, जे ज़कात नहीं देंदे ते फिर केड़ी गल है। जो शरा सदर अल्लाह ने सिद्दीक दी फरमाई और फारूक दी भी नहीं फरमाई, हालांकि जनाब उमर दी राय थे कुरान उतरदा है, लेकिन कुर्बान जावा फहमे सिद्दीक तो, फकाहते सिद्दीक तो, सदाकते सिद्दीक तो, जनाब अबू बकर दे शरा सदर तो ऐसा सीना रब ने खोलिया, फरमाया उमर उमर कलमा पढ़ देने ज़कात नहीं देंदे, तुसी आंदे हो इन्हां दे खिलाफ तलवार ना चलाओ, जिहाद ना करो। उमर सुनो, जिस बंदे दे जिम्मे
بکری دے گلے دی ایک رسی بھی زکات دی بن دیئے جب تک ابو بکر لے نہ لوے گا میں انہاں دے خلاف انجی قتال کرانگا جی میں کلمہ نہ پڑھن والیاں دے خلاف قتال کیتا جاندہ ہے جی میں کلمے دا منکر او کافر انج زکات دا منکر او کافر جناب صدیق دا سینہ فہم دین علم دین اللہ نے جمیں عطا کیتا اور کسی انہوں نصیب نہیں ہویا فرمایا فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مات قد مات ساڑھے مولانا علامہ احمد سعید صاحب ہوندے ہننا جی ملتانی صاحب انہوں نے کہنا صدیق پہ آندہ ہے قد مات اللہ قرآن اچھ کہہ رہے ہیں قد مات فاروق بھی من کھلوتا قد مات عثمان بھی کہندہ ہے قد مات علی کہندہ ہے قد مات فاطمہ رو رہی ہے قد ماتا حسن و حسین رو رہے ہیں قد مات مولوی کہندہ ہے قد حیات اللہ کہندہ نے دور کھلا ہے علامہ دیاں گلہ ہیں جدیاں جدکی ہے نہیں صدیق کا فہم صدیق کی سمجھ صدیق کا علم صدیق کا دین اور قرآن کو سمجھنا حدیث اور سنت کو سمجھنا یہ بعد والوں کو اللہ نے وہ فہم عطا نہیں کیا جو صدیق کو دیا ہر ایک دا اپنا مقام ہے اپنی اپنی صلاحیتاں نے پوری جماعت صحابہ صحیح معنی دے اندر دین نو سمجھن والے پر جناب صدیق دی شرح صدر دیکھیے فرمایا فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مات اللہ کے رسول کو موت آ چکی وَمَنْ كَانَ مِنْكُمْ وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ اور تم میں سے جو اللہ کی عبادت کرتا تھا اس کو پریشان ہونے کی ضرورت نہیں فکر کرنے کی ضرورت نہیں اس کا معبود اللہ حی القیوم ہے اللہ کو کبھی موت کوئی توہین اور گستاخی نہیں نبی پاک دی تعلیم ہے اللہ دے رسول دا دیتا عقیدہ ہے صحابہ تھے 12 ربیع الاول دی جو کیفیت ہے اللہ جان دے سانو لوگ کہتے ہیں مناندے نہیں نبی پاک علیہ السلام نے انج منایا ہے سانو بھی دکھا دیو تو آڑے تو اگے نکل کے مناوانگے آندھنے جی فَلْيَفْرَحُوا قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا سورہ یونس میں اللہ نے کہا یہ جو میں نے فضل اور اپنی رحمت کملی والے کی صورت میں عطا کی اس کے آنے پہ خوشیاں کرو خوشیاں ایک مولوی صاحب نے کیا پنگڑے پاؤ پھر انہوں نے رجوع کیتا نہیں میرے کو غلطی ہوگی فَلْيَفْرَحُوا دا مانا جلوس دکھاؤ فَلْيَفْرَحُوا دا مانا چنڈیاں دکھاؤ فَلْيَفْرَحُوا دا مانا چراغاں دکھاؤ فَلْيَفْرَحُوا دا مانا سال بعد منانا دکھاؤ سال بعد منانا دکھاؤ سال بعد اللہ کی قسم اسلام میں کسی کی سالگرہ کا کوئی تصور نہیں سالگرہ دا تصور فرعونیاں نے شروع کیتا عیسائیاں نے اپنایا اپنے نبی عیسیٰ دی ولادت تے کرسمس سالانہ یوم ولادت اپنے نبی دا عیسائیاں نے منایا نبی پاک نے سالانہ دا تصور ختم کر کے ہفتہ وار دا تصور دیتا منایا سوموار والے دن منایا اور فرمایا منان دا طریقہ بھی اسی دسنے پے محبوب روزہ رکھ دینے سونے روزہ سومار دا کیوں رکھ دے فرمایا فیہ ولدتو وفیہ انزل علیہ اس دن اللہ نے میں پیدا کیتا تے ایسے دن اللہ نے میرے ہوتے پہلی وحی آئی روزہ پیدائشتہ دینا بولو روزہ مدینے گئے یہودی روزہ رکھ دیں فرمایا کیوں وہ جی یہ موسیٰ دا یوم نجات ہے اس دن اللہ نے موسیٰ نو فرعون تو نجات عطا کی تھی کیڑا دینے 10 محرم دا فرمایا تو آڑے نالوں اپنے پرا موسیٰ دی خوشی دے زیادہ حقدار اسی خوشی مناواں گے موسیٰ دے یوم نجات دی تے کیویں مناواں گے روزہ رکھ پھر فرمایا یہودیاں دی مخالفت نہ ہو جائے اگلے سال خوشی جو بڑی ہے اگلے سال ایک دے نال ایک روزہ اگر اللہ نے موقع دیتا ایک روزہ اور رکھا خوشی دیتی اللہ نے روزہ موسیٰ دا یوم نجات روزہ یوم ولادت روزہ نزول وحی دا آغاز روزہ وحی دا اختتام میدان عرفات آخری وحی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی اللہ نے وحی مکمل کی تھی نبی پاک علیہ السلام تو لوٹ آئے عرفات تو
حج تو فرمایا ہن جیڑا بندہ یوم عرفہ دا روزہ رکھے گا اللہ ایک دن دا روزہ رکھن دی وجہ تو ایک پچھلے تے ایک اگلے سال دے گناہ ہی معاف کر چھڑے گا وہی مکمل ہوئی روزہ وہی شروع ہوئی روزہ پیدائش دا دن آیا سال بعد نہیں دن آیا دن تاریخ تے دسی نہیں نا صحابہ نے پوچھی نہیں تائیں تے پیر 11ویں شریف والی سرکار حضرت عبدالقادر جیلانی آندے نے نبی پاک دا یوم ولادت 10 محرم پیر صاحب نے پوچھا گیا حضرت جی یہ کیوں فرمان لگے ربیع الاول کیڑا حرمت والا مہینہ ہے فیہا 4 حرم 4 مہینے نے حرمت والے انہاں چو ایک کے محرم لہذا ربیع الاول تے حرمت والا ہے ہی نہیں جڑی عزت رب نے محرم نو دیتی اور باقیاں نو ملی نہیں نبی پاک ربیع الاول چ نہیں 10 محرم نو پیدا ہوئے نے ذرا کہو خان سبحان اللہ ہن کہو نا سبحان اللہ امام احمد رضا بریلوی جو اس مذہب کے بانی انہوں نے نبی پاک کا یوم ولادت فتاوی رضویہ میں 8 ربیع الاول لکھا 8 ربیع الاول نبی پاک دا یوم ولادت 12 کتھوں لے آئی اہل حدیث کہندے نے اسی صحیح اسناد دے نال سکھا ذرائع دے نال ثابت کرنے ہیں نبی پاک دا یوم ولادت 9 ربیع الاول حضرات اگر یوم ولادت 12ویں ہوئے تے سال بعد منان دا نبی پاک دا طریقہ ہی نہیں فرمایا جڑا میرے طریقے تو ہٹ گیا او دا عمل مقبول نہیں مردود ہے او دا عمل مقبول نہیں مردود ہے من عمل عملا فلیس علیہ امرنا فہو رد من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد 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 جو میرے طریقے سے ہٹ گیا نیا عمل ایجاد کیا اس کا عمل مردود ہے نبی پاک کو سال بعد منانا تسی ثابت کر دیو اللہ دی قسم ایسا چراغاں کرانگے زمانہ حیران ہو جائے گا حضرات نبی پاک علیہ السلام آئے سومار کے دن اللہ نے پیدا کیا ہر سومار دا نبی پاک نے بولو کی کیتا ہے روزہ رکھے ہے روزہ تے منانا چاہید ہے بولو میلاد منانا چاہید ہے سال بعد بابے بے جو دعا ہونے لگی جے سال بعد مہینے بعد نہیں ہر سومار منانا چاہید ہے سرکار نے دس دیتا میرے طریقے تو آگاں پیچھا ہوئے تے جاؤ گے جہنم وچ تے منان دا طریقہ دس کے دسیا کیویں منانا ہے اللہ دی قسم ہر مولوی سومار دا روزہ رکھے جنہاں دیاں توڑاں بھی نہیں مڑ دیاں سومار دا روزہ رکھن پتلے دبلے سلیم اینڈ سمارٹ ہو جان گے یورک ایسڈ تے بلڈ پریشر تے کولیسٹرول تے بڑیاں بڑیاں بیماریاں تو نجات جنہاں مل جائے گی سنت تے عمل ہو جائے گا سرکار دا میلاد منایا جائے گا تے جیڑا روزے تو علاوہ اگے بدیا فرمایا لا تقدمو محبت اپنی جگہ تے پر میرے طریقے تو آگاہ نہ ود جائیو جڑا آگے ودیا وَمَنْ يُشَاقِقِ الرَّسُولَ مِنْ بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُسْلِهِ جہنم جڑا میری رات و طریقے تو ہٹیا وہ گیا سدھا جہنم دے گڑے دے اندر روزہ رکھیے ہر سومار دا سال بعد منان دا اسلام دے اندر کوئی تصور نہیں سال گرہ دا اسلام دے نال کوئی تعلق نہیں سال گرہ عیسائیت دا مذہب ہے عیسائیاں دا دین ہے اور انہاں دا دین بھی نہیں انہاں نے بھی نبی عیسیٰ تو بعد آسمانی کتاب تو روح گردانی کر کے اپنی مرضی دے نال دین دے اندر بگاڑ پیدا کیتا تو عزیزان گرامی جس کا میلاد ہے اس کی موت بھی ہے جو دنیا میں آیا وہ دنیا سے جائے گا بھی پیدائش دے نال موت لازمی ہے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سانو سارے آنو صحیح معنی دے اندر کتاب و سنت تے عقیدے دے اوپر چل دیاں زندگی گزارن دی توفیق عطا فرمائے اج میں تو آنو قرآن بھی زیادہ نہیں سنا سکیا تے بزرگاں دے ترجمے بھی مولانا بھی سنا دیتے نے نہیں سنا سکیا اینا ہی اللہ ساڑے واسطے کافی کر دے وے اللہ سمجھن دی عقیدہ درست کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ باقی باتاں 4 اکتوبر بروز جمعہ انشاءاللہ جگنا سیالکوٹ روڈ انشاءاللہ شان میرج ہال جگنا چوک دے اندر انشاءاللہ 4 اکتوبر نو
سیرت امام اعظم صلی اللہ علیہ وسلم کانفرنس وہ منعقد ہو رہی. علامہ ہشام الہی ظہیر حضرت علامہ شہید تے فرزند ارجمند تشریف لے آ رہے ہیں. علامہ طارق محمود یزدانی صاحب دیگر علماء. میں بھی انشاءاللہ ادنا خادم اتھے حاضر ہوں گا. اتھے قرآن بھی سناواں گے تے انشاءاللہ بزرگاں دا کلام بھی سناواں گے. بھائی عبدالستار ایتھے لاگے نہیں کتے ایتھو قافلہ جانا چاہیے. 4 اکتوبر انشاءاللہ جگنے شان میرج ہال دے اندر. اللہ پاک توڑا سب دا بیٹھنا قبول و منظور فرمائے. ایک اور اعلان سن لو. سیرت شافع محشر صلی اللہ علیہ وسلم کانفرنس 19 اکتوبر بروز ہفتہ بعد نماز عشاء خیالی بائی پاس. یہ فروق صاحب والی فروق آسم صاحب علی کانفرنس انشاءاللہ. علامہ سید ضیاء اللہ شاہ صاحب بخاری، مولانا منظور احمد صاحب، قاری حنیف ربانی صاحب، مولانا بنی امین عابد صاحب، قاری عبدالرحمن صاحب شہو پوری. اے علماء کرام انشاءاللہ 19 اکتوبر نو خیالی بائی پاس انشاءاللہ خطابات فرمان گے. اللہ پاک کتاب و سنت عمل کرنی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. بیماراں فوت شدگان وہاں سے دعا کرو. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى. اللہم بارک فی ایماننا